بابا نے مخلوق خدا دی ایک پاسے سرکار دیا کیا بات سارو حسنین تے مولا علی صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی سارا حسنین تے مولا علی صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی میرے کملی والے آقا دے گھر بار دیا کیا بات آنے ہو میرے کملی والے آقا دے گھر بار دیا کیا بات آنے ہر ویلے گونجے سل روزے دی فضا سبحان اللہ روزے دی سبحان اللہ قربان ضروری آقا دے او قربان ضروری آقا دے دربار دیا کیا بات آنے جی قربان ضروری آقا دے ہو قربان ضروری آقا دے دربار دیا کیا بات آنے جی او دی بولی رب دیئے گفتار دیا کیا بات آنے